طفیل بن عمر دوسی دوس قبیلے دا سردار بہت بڑا شاعر سی ابو جہل دا بچپن دا یار تجارت کرنے واسطے مکے آیا تو انہیں خط لکھیا ابو جہل کہ میں مکے آ رہا اب مکے دے بار ابو جہل نے ملیا تو طفیل بن عمر دوسی دے کنا وچ روئی ڈال کے کہنے لگا جننے دن مکے روے نا اپنے کنا چو روئی نہ نکالی طفیل نے پوچھا وجہ کہنے لگا ساڑھے مدینے ایک محمد نام دا نبی آیا ایڈا مٹھا بولدا گلاں گلاں چ پتھراں تو کلمے پڑھا لیندا جے تو او دے آواز سن لینا تے سن لیا دا کلام تے چودر جاندی رہنی یاد رکھی کہ او ساریاں چودراں چھڑ کے نا قبیلے دیاں سرداریاں چھڑ کے تے لوگ دیاں غلامیاں کر دیں دین تے مذہب چھڑنا پہ جانا ہی تے ماپے چھڑنے پہ جانے بیوی چھٹ جانی اولاد چھٹ جانی وطن چھٹ جانا محمد دی قدرے کرنا چا آواز نہ پہ جو تو پھیل ڈر گیا جنہیں دن مکھے ریا کرنا چا روئی نہ نکالی ایک دن انہوں یاد نہ ریا کرنا چا روئی رکھنا سیرت دی کتابہ چاہتا ہے وہ کعبے دی کلی چپیا گزرے تے ایتھے کعبے چو کھلو کے میرے نبی نالے نماز پڑھ رہے تے نالے قرآن پڑھ رہے یہ اچھا بولو سبحان اللہ تے میں پڑھا قرآن دیو آئے سنی ماں دا پتر اچھا بولے سبحان اللہ نوجوانوں کیسا منظر ہو بے گا کملی والے کھڑے ہونگے مریم رضا جی جو میں کہہ لوں کھڑے نے رسول اللہ سامنے بیت اللہ پردے کلام اللہ سندہ آپ اللہ کونے دیوالی نماز جو قرآن پڑھ رہی نالے بے بردن یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقيم طفیل بن عمر دوسی پہ گزر دائی او دے کنا چجڑے بلے میرے نبی دے قرآن پڑھن دی آواز آئی او دے اندر دی دنیا بدل گئی دل دی اندر حل چل مچ گئی نبی دا عشق آ گیا اکل دی آواز دوڑ جاؤ طفیل نے دوڑ لگا دیتی تے اوہی آواز نوجوان دوڑ دا لگا جا رہا ادھروں عشق دی آواز آئی کنا کو دوڑے گا نیا جمع دوڑنا نہیں چل ایک باری واپس جاؤ او مٹھی جی آواز دے کلام سنا دے تو پھیل بھی نہ مردوسی واپس آیا نوجوان ادھر میرے نبی قرآن پڑھ کے اپنے حجرے سے جا رہے تو پھیل پیچھے پیچھے پہ جا دے جدو نبی کریم حجرے سے جاؤن لگے او دی چیخ نکل گئی کہن لگا سونے نالے نینا دا تیر مارے آئی نالے مڑ کے ویخ دئی نہیں میرے نبی نے فرمایا حجرے سے آجا تو پھیل سامنے بیٹھاؤ کہنے لگا درائے اپنا کلام سنایا آج نبی کریم نے قرآن دیا تلاوتاں کی دیا تو پھیل کہنے لگا سنیا کلمہ پڑھاؤ کلمہ پڑھ کے کہنے لگا میں اپنے قبیلے چلے آؤ انہوں نے پتہ لگنا میں مذہب بدل کے آیا ہوں انہوں نے پوچھنا نوے مذہب دی نشانی کی ہے سنیا میں نے کو نشانی دے شاجیوں دے چہرے تے میرے نبی نے ہاتھ پھیرے آئے تو پھیدے متھے جو نور دی لاٹ نکلی میرے آقا نے فرمایا تو پھیل بہتیاں نشانیاں کی کرنیاں نے کدھروں لگ دا جامے گا لوگی آکھن گئے محمد دی نشانی پہ آیا ہوں گا سبحان اللہ تو فعل لوگ کہندے سن زن نور نور والا اور جنہوں میرا نبی ہاتھ لا دے او نور والا او قرآن دی ایک آیت سنی دل دی دنیا بدل گئی ہن میں تھوڑے جی اے جڑے حفاظ بیٹھے نا اے علماء بیٹھے میں تھوڑا جنا انہوں نے خراج تحسین پیش کر لما محمود غزنوی بادشاہ انہیں کدن خیال آیا کہ میرا ابو کون ہے سبکتگین میرا باپ ہے مگر میرا باپ کون ہے کہ اندر میرے 3 سوال سن ایک میرا باپ کون ہے دوسرا سوال میرے ذہن چیسی قیامت آنی ہے کہ نہیں تیسرا سوال اسی کہ میں سنیا کہ العلماء ورثۃ الانبیاء علماء نبیاں دے وارث ہوندے نے تے آ جڑے عالم تے حافظ نے ان نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں
سلطان محمود غزنوی بادشاہ کہندا میرے ذہن چ بڑا عرصہ سوال رہی کہندا ایک دن میں لشکر دے وچ جا رہا تے رات ہو گئی گاؤں چ گزرے تے لال ٹہنا جلا کے نا تے دا لشکر ٹر گیا تے اچانک کہندا میں ویکھیا کہ ککھاں دی کلی تے ایک چھوٹا جہا بچہ اس کلی چ نکلدا قرآن او دے ہاتھ وچ تے سامنے ہندو دی دکان ہے او ہندی دی دکان تے جا کے نا تے دیوے دی لو چ قرآن دی آیت پڑھ کے آوندا ہے او بچہ نال رٹا ماردا پھر جاندا ہے جا کے ہندو دی بنیے دی دکان تے جا کے دیوے دی لو چ قرآن دی آیت پڑھدا ہے پھر آ کے گھر رٹا ماردا ہے محمود غزنوی ویکھ کے بچے نو بلا کے پوچھا تو کون ہے کہنے لگا جی میں قرآن پاک حفظ کرنا تے معبود کہنے لگا کہ اے ہندو دی دکان تے بار بار کیوں جا رہا تے کیوں آ رہا کہنے قاری صاحب نو صبح سبق سنانا نا تے میرے گھر تیل وچ دیوے وچ تیل کوئی نہیں نا تے او ہندو دی دکان تے جانا تے دیوے دی لوچ آیت پڑھ کے تے گھر آ کے رٹا مار کے یاد کرنا پھر جانا اگلی آیت پڑھ کے آ کے رٹا مارنا تے میں سبق یاد کر رہا میں سبق یاد کر رہا محمود غزنوی نے اپنے ایک فوجی نو بلا کے آکھیا کہ بچے نو سونے دی لال ٹین دے دے کیڑی ہون نہیں تساں بولنا ہونا گل آ گئی نا مدرسیاں تے حافظاں دی تساں تے 8 دن بعد مسیح تے جانا ہوندا جمعے والے دن جھولی چ 10 روپے پانے ہونا مسیح دی تے 20 واری سوچ دیو ہے نا پر نہیں آ میں تینوں دساں جڑا حافظ قرآن تے انہاں مدرسیاں دی تے انہاں قرآن تے علماء دی خدمت کرے رب انہوں درجے کیسے عطا کر دے خالی نہ جائے اس محفل چ کچھ لے کے جائے جدو گھر جا کے چار پائی تے لیٹو تے سینے چ جھاتی مارو ویکھو پلا محمد عشق دا چراغ پہ جلدا کہ محمود غزنوی نے حکم دیتا اپنے فوجینوں کے بچے نو سونے دی لال ٹین دے دے بچہ جدو لے کے گھر آیا تے محمود کے اندر رات نو میں لیٹے ادھی رات ڈھلی تے کملی والے خواب چاہ گئے اللہ سارے دے نصیبہ کرے نبی پاک نے فرمایا او سبکتگین دیا پترا مت آؤنی کہ نہیں تے علماء نبیان دے وارث ہوندے نے کہ نہیں میرے نبی ایک کو جملے چھ تین نہیں جواب دیتے فرمایا او سبکتگین دیا پترا پتہ لگیا پتر سبکتگین دا ہے فرمایا قیامت آؤنی کہ نہیں جواب کی دیتا فرمایا سبکتگین دیا پترا میں قیامت نو تیری انجل آج رکھنی ہے دوسرا جواب تیسرا سوال سی کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں تے نبی پاک نے فرمایا سبکتگین دیا پترا میں تیری قیامت نو انجل آج رکھنی ہے جی میں تو میرے وارث دی لاج رکھی ہے جملے چھ میرے نبی تینہ سوالان دے جواب عطا کر دیتے آج جڑے حافظ تھے آج جڑے علماء بیٹھے اے اصل چھ محمد دے وارث ہوں دے اے میرے نبی دے وارث بیٹھے میرے نبی دے علم دے وارث بیکن ہاؤسے چھ پتر پڑے تے کرولا گڈی چھ بیٹھ کے جاوے اور ناد کرے یار کسے بلوم فیلڈ حال اچھ پڑے تے لینڈ کروزر اچھ بیٹھ کے جاوے تے ناز کرے میں چودری دا پتر ہاں تے میں لینڈ کروزر اچھ بیٹھ کے سکول جا رہا ہاں تے ہو سکتا کسے مدرسے پڑھنے والے بچے نو خیال آوے میں بھی کسے چودری دا پتر ہوندہ تے میں بھی لینڈ کروزر اچھ بیٹھ کے مدرسے ہوندہ پر بچے فکر نہ کرے جب رب کعبہ دی قسم چودری دا پتر تے لینڈ کروزر تے بیٹھ کے سکول جاندہ نا میرے نبی نے فرمایا جدو قرآن پڑھنے والا مدرسے جاندہ فرشتے دے پیران تھلے پر بچھا کے ٹر دے او فرشتیاں دے پران تے بیٹھ کے جاندہ آج لوگ بڑے اے دعویٰ کر دے کہ یار مولویاں نو پیسے تے نہیں نہ دینے چاہیے انہیں پیسے مولوی فلا لیندہ ہو سکتا ہے اتنے بڑے اجتماع کسی دے ذہن چ خیال آوے کہ میں پتر نو حافظ بنا دیتا مولوی بنا دیتا اے جمعہ راتہ دیا روٹیاں کھاوے گا بھوکھا ہی مر جائے گا انہوں ایمانداری نہ دسو اتنے بڑے اجتماع پڑھے لکھے لوگ بیٹھے ہو دنیا دے چودری دا کمی ہوئے تے چودری اپنی لاج واسطے اپنے کمی نو بھوکھا نہیں رہن دیندہ تے کملی والا اپنے کمیاں نو بھوکھا رہن دیندہ ہوئے گا وہ کام کرے ہو نبی دا نبی دے دین دا کمی ہوئے کملی والے دا تے کملی والے بھوکھا رہن دین گے آج لوگ کہتے ہیں کہ میں پتر نو عالی بنا دیتا مولوی تے حافظ بن گیا تے ہو رہے بھوکھا ہی نہ رہ جائے میں اپنی اکثر اتھیا کہ مثال دیتا کرنا لوگ گلہ بڑا کر دینے آسی سا پیسے بڑے لین دینے میں کیوں نہ لواں میں اکثر کیا کرنا مولوی ہونا ہی امیر چاہیے پتہ کیوں
چودھری دی کوٹھی وے کہ مولوی نو خیال نہ آوے کدے میں بھی چودھری ہوندا اے مولوی دی کوٹھی وے کہ چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوندا میرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر اچھا جی کیڑا جی تیرا پیر میرا پیر اچھا جی ہم توجہ ہے میرے وال مولویاں دی گل آئی ہو بولیا جی سبحان اللہ مولوی تے نواں سوٹ پا لینا تے موٹر سائیکل لے لے تے بیلی پتہ کی کہندے نے مولوی پھٹ گیا نواں موٹر سائیکل لے لیا ساڈے پنڈ آیا نا مولوی دی تون نہیں پھر دی یقین کرو پر مولوی ہونا یا امیر چاہیے امام مالی کو سوٹ پہن دے سن جڑا وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا غوث پاک نے چور نو کتب تے بنایا پر اے نہیں تسا کدے سوچاو جڑا چور غوث پاک دے بوئے آیا سی وہ فقیر دے بوئے لین کی آیا سی کیونکہ وہ غوث پاک دی پگڑی چوران آیا سی غوث پاک جڑی پگڑی پہن دے سن وہ 70,000 درم دی ہوندی سی کنی تو اڈے کول پیر جماعت علی شاہ چورا شریف دے خلیفہ فخر السادات امام الاولیاء حضرت محدث علی پوری حضرت پیر سید جماعت علی شاہ صاحب جتی بڑی مہنگی تلے والی پاندے سن کسے کہ دن میں نہ ماریا ویکو شاہ جی جتی بڑی مہنگی پاندے نے ہیں فقیر تے ولی تے جتیاں ایڈیاں مہنگیاں پاندے نے آپ نے فرمایا میں فقیر بھی ہاں تے میں مولوی بھی ہاں فرمایا جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والے ویکھن دی ضرورت ہی نہ کرے جڑا ویکھے مولوی دی جتی والی چہرے بل ویکھن دی ضرورت نہ کرے اپنی اولاداں نو مولوی بناؤ تے اپنی اولاداں نو قرآن پڑھاؤ جاؤ جا کے داتا پیا دی قبر تے دیکھ لو 1000 سال گزر گیا داتا پیا نو دنیا تو پردہ کیتے ہیں پر ادھی رات ویلے بھی ٹر جاؤ رات دے 2 بجے 2:30 بجے بھی جاؤ تے داتا دی قبر تے قرآن پڑھیا جاندا ہوندا پتہ کیوں قرآن بڑا وفادار ہے جڑا دنیا دے اوتے قرآن پڑھدا نا اودی قبر دے اوتے بھی قرآن ہی پڑھیا جاندا ہے ہاں جے قرآن پڑھو گے تے قبراں تے قرآن پڑھیا جاوے گا اپنی اولاداں نو قرآن پڑھا کے جائے اولاد قرآن پڑھے بغداد دا شہر تے بچہ یتیم ہو گیا کاری صاحب بغداد دی نگری تے بچہ ایک یتیم ہو گیا ماں نو خیال آیا ہر ماں دی طرح بچہ یتیم ہو گیا تے میں نو کو کام سکھاواں کدھر بھوکا نہ رہ جائے پکا یتیم ہو گیا نا کو کام سکھاواں کما کے لے آوے امام ابن کثیر رحمۃ اللہ علیہ نے البدایہ بن نہایہ چ لکھا کہ ماں لے کے نا دھوبی دی دکان تے ٹر گئی تے کہن لگی میرے پتر نو کپڑیاں دی جاچ سکھاؤ پہلے دن ماں نے بچے نو دھوبی دی دکان دا رستہ دکھا دیتا شاہ جی بچہ پہلے دن جا رہے ہیں نا دھوبی دی دکان تے راج ایک مدرسہ آ گیا بچے نے انج کر کے نا چھوٹا جا بچہ یتیم تھی انہیں اندر نگاہ دوڑا کے بیکھیا ایک کلاس ہے جو بچے قرآن پہ پڑھ دینے اور نال کلاس لگی اتھے تجوید پڑھی جا رہی نال کلاس لگی اتھے فلسفہ پڑھایا جا رہا ادھر کلاس ہے منطق پڑھائی جا رہی ادھر انہیں بیکھیا کدھر صرف کدھر نحو کدھر حدیث پاک پڑھائی جا رہی انہیں بیکھیا انہیں بچے تے مختلف کلاساں تے مختلف کتابات تے سبق پڑھے جا رہے کو قرآن حفظ کرے کو تجوید پہ پڑھے تے مدرسہ پتہ کی دے امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مدرسہ ہے اتھے سبحان اللہ کیا نہیں بن دی ساجے یار اچھا ہی نہیں بولے سبحان اللہ بارش با سامن والی ہے بارش تو پہلے انشاءاللہ میں گل ختم کر دینی ہے اللہ کرے اوہ بس بھی ٹھہر جا ہون گل تے پوری ہو لندے بھائی زندہ باد گرامی قدر حضرات بچہ نہ چپ کر کے مدرسے دے اندر داخل ہو گیا جتھے بچے قرآن پہ حفظ کر دے سن بتا اوتھے جا کے بچہ بیٹھ گیا شام تک بچہ قرآن پڑھتا رہا گھر آیا نا تے اگلے دن ماں نے کام تے بھیجا بچہ پھر مدرسے تیسرے دن بھیجا بچہ پھر مدرسے تیسرے دن دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ تیرا بچہ مدرسے نہیں آ رہا ماں نو فکر لگی کہ بچہ یتیم ہے اس سارا دن کدھر آوارہ گردی نہ کرتا ہوئے ماں روندی ڈھونڈ دی آئی نہ جدو تے مدرسے دے دروازے دے اندر بیکھا تے بچہ قرآن پڑھے ماں نے آکے تھپڑ ماریا موٹے کہنے لگی تینوں نہیں پتا تو یتیم ہو گیا جا کے کام سکھے تھے مولوی بنن لگا بکھا مرے گا
ماں گھسیٹ کے لے کے گھر آگئی تے مارے تھپڑ ماں کہہ لگی آج تو بعد مدرسے نہیں جانا قرآن پڑھن سیدھا کام تے جاؤں اگلے دن بچہ جدو گلی چو گزریا قرآن پڑھن دی آواز آئی تے بچہ پھر مدرسے دھوبی نے پیغام بھیجا بچہ آج بھی کامتے نہیں آیا ماں ڈھونڈ دی آئی تے ویکھیا بچہ قرآن پڑھے ماں نے تھپڑ ماریا کلاس ہے امام ابو حنیفہ بیٹھے فرمان لگے بی بی ادھر آ مائی کہنے لگی بے مولوی میرے بچے نو کم سکھن دے یتیم ہے مولوی بناون لگے جمعراتیاں روٹیاں کھایا کرے گا چودھریاں دی غلامی کرے گا ماں کہنے لگی میرے پتر نو کمائی کرن دے امام ابو حنیفہ کہنے لگے بی بی فکر نہ کر کدے ویلا آنا ہے تیرا اب بچہ ہوئے گا تے بادشاہ دا تخت ہوئے گا تے تیرا بچہ بادشاہ دے تخت تے بے کے پستے دا ملک شیک تے فلودہ کھایا کرے گا اگلے دن میں فلودہ دی گل کی تھی تے قبیلی کہنے فلودہ ادو کدو ہوندا سی کیونکہ انہوں نے صرف لاہور دا فلودہ ویکھے نا کھو دا کہ ڈڈو سی نا کھو چ پیدا ہویا سی کھو ایک دن سیلاب آیا تے سیلاب دا پانی کھو چ چلا گیا جدو پانی دے ذریعے کھو دا ڈڈو باہر نکلیا تے رڑدا سمندر چ چلا گیا اوتھے بھی ایک ڈڈو وہ سمندر چی پیدا ہویا تے سمندر چی پلیا ایک کھو والا ڈڈو انہوں جا کے کہندا ہے اے سمندر کڈا کوندا ہے انہوں نے کہا بہت بڑا ہوندا ہے کہندا ہے ایڈا کوندا ہے انہیں کہا نہیں سمندر بہت بڑا ہوندہ کہندہ ایڈا کوندہ کہندہ نہیں بہت بڑا ہوندہ کہندہ ایڈا کوندہ ہوئے گا کہندہ نہیں سمندر بہت بڑا ہوندہ کہندہ کھو جڑا تے نہیں نہ ہوندہ کچھ لوگ ہوندے نے کھو دے ڈڈو انہاں دی ساری دنیا کھو تو شروع ہو کے کھو تے مک جاندی ہے وہ پھر پوچھ دینے فلودہ ادو کدو ہوندہ سی کیونکہ انہاں نے کوئی کھا دینا بس حالانکہ ابن ماجہ دی روایت میں پیش کی تھی بڑی حدیثہ میں پیش کر دی تھی الحمدللہ فلودے ہوتے کہ جبریل نبی پاک نے کہا سی کملی والا کدے ویلا ویگا تواڈی امت فلودہ کھایا کرے گی حضور نے فرماؤ کی ہوندا عرض کی تھی یا رسول اللہ شہد وچ بنایا جاتا ہے ادو شہد مختلف روایتاں نے اگر میں اس پینڈے پہ آگیا تے گل بڑی لمبی ہو جانی میں مڑ واپس آواں امام ابو حنیفہ نے فرمایا بی بی کدے ویلا ویگا تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک تے فلودہ کھایا کرے گا ماں نے بچے وال ویکھیا بچہ کہنے لگا امی میں کام تے نہیں جانا ماں تھپڑ مار کے بٹھا کے کہنے لگی جا بن مولوی تے بھکا مر ماں چھڑ کے ناراض ہو کے چلی گئی بچہ قرآن پڑھدا رہا قرآن مجید اوتھے حفظ کیتا درس نظامی کیتا 8 سال قرآن پاک حفظ کر کے دستار فضیلت لئی تے جدو دستار بندی ہوئی نا جو بچیاں دی ہوئی وہ امام ابو حنیفہ دے مدرسے ایک دن وچ ہزاراں بچیاں دی دستار بندی ہوئی وہ بچہ کون ہے جنہوں دنیا آج فقہ دا امام حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ پکار دیئے فقہ دا عظیم امام حضرت امام ابو یوسف بنے آپ پڑھ کے جدو نکلے دستار بندی ہوئی نا تے بغداد دی گلیاں چے نکلے تے گھر آئے آپ جدو گلی بے جائے نا تے بڑے خوش کے آج میں عالم دین بن کے آیا تے میری ماں بڑی راضی ہوگے کہ آپ آئے نا تے آپ دی گلی چکے یہودی رہندا سی یہودی نا مکان پہ بناوے تے دیوار گلی دے ویچ پہ بناوے کئیاں دی عادت ہوندی ہے نا قبضہ گروپ دی آپ یہودی نو کہنے لگے تینو شرم نہیں آندی گلی ویچ دیوار بنا رہے ہیں گلی چھوٹی تے اپنا گھر بڑا کر رہے ہیں کہنے لگا چل تیرے گزرن واسطے بڑی جگہ جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آون گے نا تے اونا کلو نہ گزریا گیا تے میں اپنی دیوار اٹھا لما گا انہیں میں نہ ماریا حضرت امام ابو یوسف چپ کر کے گھر گئے جا کے امی نو کہنے لگے امی آج میری دستار بندی ہوئی میں عالم دین بن گیا ماں بولی نا اسے نہ لی عرض کیتی امی جی بھوک لگی روٹی ماں نے سکی روٹی دا ٹکر رکھیا کھان لگے تے عرض کیتی امی کو تازہ روٹی نہیں مل لی ماں بڑے غصے نہ کہنے لگی ادو آکھیا سی کام سیکھ لے آکھیا سی کام سیکھ لے آج میں غریب نہیں تے بیوہ کتھو تینو لیا کے تے پلاؤ تے زردے کھلاواں آئی سکی روٹی ہے کھا جدو ہن مولوی بن گیا کما کے لے آمیں گا نا پھر میں تینو حلوے بھی کھواواں گی زردے تے پلاؤ تے بریانی کھلاواں گی ماں بھی میں نہ ماریا
اٹھ کے نہ تے بڑے رنجیدہ ہو کے تے باہر نکلے تے گلیاں پہ پھر دے بغداد دی گلیاں ایک فوجی ملیا تے انہوں پوچھ دینے آج گلیاں بڑیاں سونجیاں نے کوئی نظری نہیں آ رہا فوجی کہنے لگا تینوں نہیں پتا آج بادشاہ دے محل چ کتنا بڑا واقعہ ہو گیا پوچھا کی کہنے لگا بادشاہ ہارون رشید اپنی بیگم زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے مسئلہ حل کرنا ہے سارے لوگ تے سارے علماء بادشاہ ہارون رشید محل گئے نے امام ابو یوسف بھی ٹر گئے جا کے او علماء چ بیٹھ گئے مولوی ہماری بولے کرو سبحان اللہ امام ابو یوسف آکے نا تے علماء چ بیٹھ کے بحث ہو رہی اٹھ کے کھڑے ہو گئے فرمایا مسئلہ دسو میں حل کرانگا اور جڑے چٹیاں داڑیاں والے بابے علماء تے انہاں کے باجا مڈیا ایتھے بڑے بڑے بزرگاں کول مسئلہ حل نہیں ہو رہا اج اجے تو دستارے بندی کروا کے تے مولوی بن کے تے نو اج بہ جا آپ فرمان لگے نا علم کسے دے باپ دی وراثت نہیں او یاد جے او نکا جا ہد پرندہ بولے تھی حضرت سلیمان دے دربارے چھے تے آپ فرمان لگے تسی سلیمان نالو بڑے نہیں تے میں ہد نالو چھوٹا نہیں یہ ہد سلیمان دے دربار چھے بول سکتا تے ماں نہیں بول سکتا بادشاہ ہارون رشید نو گل پسند آئی انہیں آکھا بچہ تو بول آپ نے فرمایا مسئلہ دسو ہارون رشید کہنے لگا میں تے میری بیگم زبیدہ بیٹھے ساتھ پیار دیاں گلہ ہو رہی ہیں تے اچانک میں آکھیا بی بی تو کتنی خوش نصیب ہے کہ تیری جنتی شوہر دے نال شادی ہوئی ہے بی بی اگو بی بی سی پھر میں نہ مار کے کہنے لگی بہ جا تو جنتی پتہ ہے میں نو جڈا کو تو جنتی ہے بادشاہ نو غصہ آ گیا انہیں آکھا جے میں جنتی نہیں تے تینوں طلاق ہے تو جا کے کوئی جنتی کر لے بادشاہ جو غصہ ٹھنڈا ہویا تے علماء نو بلا کے پوچھا کہ طلاق تے نہیں ہوگی انہاں کہ طلاق تے ہو گئی یا تے ثابت کرو کہ بادشاہ جنتی ہے کیونکہ بادشاہ دے لبا چو نکلا سی جے میں دودخیاں جنتی نہیں تے پھر طلاق ہے تے ثابت قرآن چو کرنا ہے ثابت قرآن جو کرنا ہے کہ بادشاہ جنتی ہے کہ دودخی ہے جے جنتی ہے تے طلاق نہیں ہوئی جے دودخی ہے تے طلاق ہو گئی حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ فرمان لگے بادشاہ جواب تے قرآن چو دیواں گا پر میں پہلے ایک سوال کرنا چاہنا بادشاہ کہنے لگا کر امام ابو یوسف نے فرمایا تو تخت تے بیٹھنا روز فیصلے کرنا کدے تیری بارگاہ چ امیر تے غریب وزیر تے غریب آیا ہوئے فیصلہ کرن دی لوڑ پئی ہوئے تے فیصلہ کرنا ہوئے غریب دے حق وچ پر تیرا دل کہندا ہوئے امیر دے حق وچ فیصلہ کر دیواں کیونکہ وزیر ہے پر تو رب دے خوف دی تے رب دے ڈر دی وجہ تو غریب دے حق وچ فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگا ہاں میں بڑے فیصلے اللہ دے خوف دی وجہ تو غریبہ دے حق وچ کیتے نے امام ابو یوسف فرمان لگے پھر تو جنتی ہیں تے طلاق نہیں ہوئی علماء کہنے لگے ایویں مسئلہ نہیں ہونا گل قرآن چو ہونی ہے امام ابو یوسف نے فرمایا میں آپ فرمان لگے میں مسئلہ قرآن چو دسیا ہے پڑھا قرآن دی پھر آیت جیڑی امام ابو یوسف نے پڑھی سی سارے سنی بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ فرمایا والی من خاف مقام ربہ جنتان اللہ فرمایا بندیا نماز پڑھ جنت دیواں گا روزہ رکھ جنت دیواں گا حج تے زکات ادا کر جنت دیواں گا میرے کول ڈر جا میں دو جنتاں دیواں آپ نے فرمایا بادشاہ تو خوف کھا گیا دو جنتاں اللہ فرماندا تیریاں تو دودخی نہیں لو بھائی ڈھول بج گئے بادشاہ نے آکھے شادیاں نے بچاؤ مسئلہ حل ہو گیا طلاق نہیں ہوئی بادشاہ جنتی ثابت ہو گیا علماء بھی راضی ہو گئے بادشاہ نے اعلان کر دیتا سارے بغدادی اج دعوت کرو بریانی تے زردے تے پلاؤ پکاؤ سارے بغدادی دعوت کر دیتی جائے علماء نو تحفے تحائف دے کے پیش کر کے امام ابو یوسف دا ہاتھ پھڑیا تے بادشاہ اپنے محل لے گیا ہارون رشید بادشاہ نے جا کے امام ابو یوسف نے اپنے نال تخت بٹھایا اچانک گلاس سے ایک مشروب آیا امام ابو یوسف نے پیتا تے لطف بڑھا ہے فرمان لگے بادشاہ اما پہلی بار زندگی چ پیتا کی اتنا لذیذ بادشاہ کہنے لگا پستے دا ملک شیک تے فلودہ ہے احسانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے امام ابو یوسف رون لگ پے ہارون رشید پوچھدا روئے کیوں آپ نے فرمایا واہ ابو حنیفہ تیری عظمت تو صدقے جاواں انہیں سالاں بعد جڑا واقعہ ہونا سی تو انہیں سال پہلے ہی ویکھ لیا سی تیرے علم دی اکھ نے ویکھ لیا
امام ابو یوسف جدو ٹورن لگے تے بادشاہ نے اکھ حکم دیتا کہ چاندی تے سونے دے اونٹ لد کے نال بھیجو سونے تے چاندی دے اونٹ تے زردے تے بریانی دیاں دیگا نال لٹا کے جدو امام ابو یوسف نو ہارون رشید ٹوریا نا آپ ٹور دے جدو آئے نا گلی بیچے یہودی ہے جا دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے کندنے چوک دیوار او بیخ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں یہودی نے دیوار چکی اونٹ چاندی تے سونے دے لگاتار کتار در کتار آ رہے گھر آئے نا امی نو آگے کہنے لگی امی میں نے مارے سانا امی اب ایک زردے بھی آئے نہیں پلا بھی آئے نہیں پریانیاں بھی آئیاں نہیں امی دی درہ کمرہ صاف کرے آ جائے سونے چاندی دے اونٹ بھی آئے ہیں ماں نالے روندی نالے کمرہ صاف کر دیئے نالے کہنے لگی وے پترا کیڑا کاروبار کر کے آئے ہیں انہیں سونے چاندی لے کے آئے ہیں ہاتھ جوڑ کے رو کے کہنے لگی اماں کیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں اور قرآن دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے اس قرآن دیا جاتے میں ایک آیت پڑھی ہے تے رب اینا دیتا ہے یہ پورا قرآن پڑھا تے رب کنا عطا کرے گا